أقعد. بسم الله الرحمن الرحيم. اللهم كل ولي كل حجة ابن الحسن صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل الساعة من ساعة الليل والنهار ولي وحافظ مقائد مناصر ودليل وينن حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد حاضرين مجلس دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے جتنے مرحومین اس دنیا تو تر گئے درجات بلند فرما، کربلا والے اندر سائے انہاں دی قبراں تے قائم ہو دے فرما، عزادار اور عزاداری دی حفاظت فرما، شیعت دی حفاظت فرما، جتنے مریض ہیں شفاء کلیہ دل عطا فرما. بھائی ضرور اندر بچہ بیمار ہے مالک کے ذکر میں صدقہ شفاء کلیہ دل عطا فرما. ایک بچہ کینسر دا مریض ہے بھائی منتظر دا بیٹا مالک شفاء کلیہ دل عطا فرما. جتنے مریض ہیں میرے ذمہ دعا مالک شفاء عطا فرما. جو بے اولاد ہیں ماتمی بیٹے عطا فرما. بھائی مجاہد مالک اولاد نرینہ عطا فرما، جنہاں نو اولاد دتی ہے نیک صالح بنا، والدین دے نصیب فرما، جو پردیش سے چن حفاظت فرما، جو سفر چن سفر آسان فرما، ملک پاکستان دی حفاظت فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی بیٹی دے نیک نصیب، میرے بھائیاں دی عزاداری مالک نسلیں چ منتقل فرما، سارے پردے والے وارث امام زمن جل ظہور فرما. اللہم صلی علی محمد و آل محمد. دعا مندی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے باواز بلند صلوات. باحثیت بانی حاضری ہے، مجلس 5 بجے مک وجنی آئی، ذاکرین دی کثرت آئی، تدا سفر ڈھیر ہو سی، جنہاں دا ود سفر ہی ہوئے تا کہیں دا 5 میل کہیں دا 8 میل، یہ جے ماحول اچ نہیں کھڑا ہوئے، دسمبر دی سردی اچ مجلس اختتام کر چھڑی وے، جڑیاں رتو کی آئیں انہیں جہاں سب تو تھوڑا سفر ہے اس بی بی لاہور دا. تازہ ظاہرہ 29 کو اساں واپس آئے، جو اساں بیان غربت کریں نے آئی تسید وسط کربلا دو متضاد کیفیتاں دا ایک جاتے کٹھا تھی بنا کو کرب و بلا دن آئی تلوگ اس جنت واسطے سکھ دن تھوڑا رہن دا حکم بھئی مبشر سمجھ اس سے لے آئے ہر بندہ حسرت لائے کے وین دے پرچامن وین دے بڑے عقیدے علے عزادار ظاہرونن ساڑے پاکستان دے جڑے کربلا دی دہلیز اچ قدم رکھ دن تے رومن لگ دن جڑے الوداع تک رون دن لیکن سمجھ نہیں آندی بار بار ونجن دا دل کر دے اللہ تو کو لے ونجے میری گل تو کو یاد آسی جدہ کربلا چھوڑن لگ سونا بھائی غلام شبیر کئی دفعہ دے جوار ہو ڈھیر ظاہر بیٹھے حسین بھائی خالد جڑے زیارت کر رہے جلے چھوڑن لگ سو نا ایک احساس ہوندا ہے پھر جی میں ساری کوئی شے رہ گئی ہے بندے وت وت ویندن اپنے کمرے اچ اپنا سامان سنبھلیندن ہر شے ہومن دے باوجود انج لگتا ہے جی میں کوئی چیز ساری تھا رہ دی ہے جے کو ایسا چھوڑ کے جا رہے ہیں جن دی سا کو کمی محسوس ہوندی ہے
تو ہر شاہ سنبھال کے تر دیں تے کو لگ دے تیری کاشا رہ گئی او کربلا لیا ماما تو پوچھ جیڑیاں بے کفن لاشے چھوڑ کے اونا بہنی تو پوچھ جیڑیاں بے کفن لاشے چھوڑ کے ہتھیں چ رسیاں پا کے بازاراں دے ٹر پئیاں اللہ لائے ونجے میں ایک دعا کرے نا اگر ون کے رج کے مکان ڈیمنی ہوئے نا تو بندہ کلا نہ ونجے انہاں نال پردہ دار ہوئے اوکھے سفر اسا تو سوکھے سفرن جہاز تو سوکھی سواری کوئی نہیں ہوٹل تو چاونا ہوٹل تو چھوڑنا حسین ذاکر اور زوار سمجھ کے جانا نالے ڈھیر انہیں تے عزت زیادہ چکرے انہیں میں دوتری تکلیف ہے چی لطفے بانے چی بھائی میشم لطفے ایام فاطمیان بی بی دے دیہن تیرہ جمادی الاول بی بی دی شہادت ہے اسا نجف امیر کائنات کو پرچا کے آئے ہیں ایڈڑے وی یومن اے جناب سیدہ دے حوالے نال آغاز مدینے تو ہویا آئی بکی علی سین تو بندے پتر دی دعا ذمہ لینے نہ سباب الہوائے جلی اسکر کو وسیلہ بنینے بندے سید محمد منتہ منینن ایک عالم دین میں کو اکھے ایام فاطمیان شاہ جی اگر کوئی بے اولاد ہوئے نا اولاد منگدا ہوئے تا انہ دیئے چھ واسطہ جناب موسن دا دے کے اور بندہ منت من لوے جیڑی جھولی خالی ہو بندہ منت من لے اللہ میں کو پوتر دے سی تے میں او دا نام موسن رکھ سا اس گھر دا سب تو چھوٹا شہید جناب موسن روایات چ اختلاف ہے میں تو غیر سیدہ سا کو وانڈ نہیں کرنی چاہی دی بزرگ سمجھی بیٹھے حسین سیدہ دے اس دکھ تے سا کو زیادہ وانڈ نہیں کرنی چاہی دی جناب محسن دی شہادت تے زیادہ پیچیدگی چ نہیں جامنا چاہی دا شام غریباں زیادہ پیچیدگی چ نہیں جامنا چاہی دا سید ماما سیدادیاں وہ مجلس اچھ موجود ہوں دیئن اولاد کو دکھ لگ دے بندہ اتنی وضاحت نال اتھے بنائے جا رہے ہیں بین الحرمین وہ منظر پیش کریں دیئن بعض دے عقید مطابق ساڑے صاحب ممبر خطیب او بھی ہیں جن آکھے اے بدت کر دیئن جڑی حجاب اللہ جس بی بی کو لقب حجاب اللہ وقت شبی بڑھاونی دروازہ جلاونا کہیں دا شبی دے طور تے آنکھ کھلونا لائی مجلسے اسا واڈے بائے کے رون دے رہے ہیں اسا قریب نہیں ون کھلوتے میرے نال سید مرتضی شیخ بھائی نصرت ایک ظاہر دے دا کھڑا ہوئے تے ایک پڑھا نالا ذاکر دے دا کھڑا ہوئے تو اسا سن کے رون دے ہوتے جن دے دل اچ دکھ موجود ہوئے کربلا ات کربلا دا منظر آئی سنی بھائی بیٹھے اسو اگر انہاں دیہاں چ بندہ ذاکر دا محتاج ہے تو او بد نصیب ہے اگر تنہائی چ بستر تے اولاد چ رومن دا دل ہووی تے تیرے واسطے لفظ دروازہ بطول کافی ہے میں کوئی ایسی حسرت نہیں زیادہ پڑھن دی لیکن حاضری ہو جاوے ایک جملہ سیدہ دے میں دکھاں دا پڑھ دا 28 سفر جڑی یتیم ہوئی اترائے ربیع الاول کو خالی ولی او 7 ربیع الاول کو زخمی تھئی ایک یہودی مدینے چاہے بھائی جان اے اس دے مدینے چاہے کو تاجر آئی جڑے دی سیدہ دا در جلے این دھون اٹھتا دیتھا این کہے دسوے دھواں کیسا ہے
انہاں کہ نبی دا در جل گیا انہاں کہ جلاوان والے کتنے ہیں دسن والے آکھیا بھائی چہلی بندہ سنیندا ہے جن لکڑی سٹ کے دروازے کو بھا لائی او جا کیا میں نہیں منیندا تعداد وداؤ جو کہ اس گھر وچ او علی رہندا ہے جن دی لکھاں تے تک نہیں پوندی کیا علی سفر چے انہاں کہ نہیں علی گھر وچ موجود ہے اے یہودی آدم کو لے چلو علی دے دروازے تے جے لے آئے نہ تے سکے پہلے میں یہودی ہم جے رسول خدا دے دور وچ کلمہ نہیں پڑھیا امیر نو بیٹھا دے میں کو کلمہ پڑھا بازو ید اللہ والے ہاتھ ید اللہ والے تلوار ذوالفقار اتنا بڑا صبر بھائی فخر جو ایک بہادر وہدر آوے تے چند بندے آ کے سیدان نو مارن علی دی داڑی پس گئی فرمایا رسول خدا دی وصیت آئی تلوار نچاوے جی میں بے نبیاں دیاں محنتاں چھپ گئیاں اگر تیں تلوار چاہی تو میں محمد دی 63 سال دی محنت لک دیئے لیکن ارمان اتنا دل چرے ہے امیر کائنات دے جو 5 سال سیدہ دے دکھاں تے لک لک رنے جتھیں یاد آویا جو بطول نو ماریا کیا بھائی جیڑا کمزور ہوندا ہے اور رش وچ نہیں روندا بہادر بندے مجمع وچ رو لیندن کمزور بندے کو بھائی شبیر رش وچ رومنا ہی نہیں آندا علی جیسے بہادر دا لک لک کے رومنا تیرے میرے رومن واسطے کافی ہے نہج البلاغہ وچ آپ لکھے نے جو جدے ہی میں کو سیدہ دے زخم یاد آندے میں علی دا دین روندے گزرد آئی میری رات روندے گزرد آئی شیعہ سنیو زخمی عمر دے بعد اے تا پھر بی بی دے جڑے شاہ جی جڑے شہادت دے منائے جا رہن ہن تا ترجمے چھی گئے ایک نقطے دی وجہ تو 75 یا 95 دی بی بی دی زندگی دسی گئی ہے میری والدہ مریض ہیں بزرگ ہیں اللہ نو کو صحت دے وے اور ساڈے واسطے دعا منگن والی ہے اسا دی زندگی دی دعا منگ دے اللہ تواڈے گھرے جڑے کو بزرگ تکلیف نہ لین اللہ انہاں کو صحت دے وے اللہ تمام تواڈے مریض کو اللہ صحت دے وے یار 80 سال عمر دی بجڑی پتر کو پیا دی دعا منگے جو میں کو صحت ہووے تے 18 سال 3 مہینے تے دعا بیٹھی منگ دی اللہم اجل وفاتی اللہ میں تھک پئی ہوں میرے شاہ مقام میں آیا تو ملک صاحب پڑھ دے کھڑے ہیں سیدہ دے دکھ کافی دیر آ کے میں بیٹھا رہے ہیں جتنے میرے بزرگ بیٹھے ہو پتہ ہے بی بی دے بچے ہیں دے سن کتنے ہیں وڈا وڈا پوتر مولا حسن 8 سال اندر 10 مہینے چھوٹا ہے امام حسین 6 سال دیے آلیہ 3 سال دیے بے اولاد تھی او یار ایڈی چھوٹی اولاد تے شالا ایڈے بال کہیں دے یتیم نہ تھی تے بی بی آپ موت منگی وقت اگر بچے یتیم پہ ہونے ہوں تو بزرگ دعا کریں دیں پیو مر ونجے تو بال پل پوندن ماما مزدوری کر کے محنت کر کے او بال رول ونجن جڑے چھوٹے ہوئن تے ماں دا سایہ دا یتیمی اوکھیے پیو ماں دا سایہ ہر کہیں دے سران تے دیر پا رہے پیو ٹورے اولاد چھوٹی ہوئے یتیمی بڑی سخت سزا ہے لیکن پھر بھی گزارا ہوندا کو یتیم آکھیا گیا ہے جندا پیو ٹورے او کو یتیم نال مسکین آکھیا گیا ہے جندی چھوٹے سن وچ ماں تے بی بی آپ موت منگی
اور بابے آ کے بشارت دیتی ہے سر چمیا کس طرح دکھ مکن آندی رات تے میرا مہمان ہونا ہے اتنی خوش ہوئی ہے ملا باقر مجلسی بہار وچ لکھیا ہے اکھاں نال پڑھی ہوئی روایت سین اپنی موت دی خبر تے اتنی خوش ہوئی ہے جو بی بی اپنے گھر دے سارے کام آپ کیتے او سین گھر دے کام آپ کیتے جڑی سجی ہاتھ نال تسبیح نہیں پڑھ جڑی بی بی اتنی زخمی آئی جو قیام نہیں کر سکتا ونڈ کرن دی لوڑ نہیں تیرے ملک دے حالات اجازت نہیں دینے جے ذاکر اس بی بی دے دکھ وضاحت نال پڑے بانی تے ذاکر پیسیاں ودے بھگتیں نہیں ہوئے لیکن تیرے تے واجب ہے تا علماء دن وی دے سیدہ دا ذکر کثرت نال کراو تیرے انہاں نادانا بھی پتہ ہوئے جو موئی نہیں ماری گئی وفات نہیں قتل اور میں اے علمہ تے میرا ہاتھ ہے میں اپنے اوپر واجب سمجھ دے ہوئے ایک بزرگ عالم دین دا پیغام تری جھولیاں تک پہنچا کے جا رہے ہیں اس بندے دے گھر دا کھاون حرام ہے جن دے بچیاں کو پتہ نہیں جو بتول کو ماریا بھلا ہو میں نہیں دس سکدا ایتھے بڑے بڑے عالم تے کو نہ دس ہسن شاہ جی سیدو اے میرے بدے ہتھن وچر بھائی میں معافی منگدا اسا سیداں مقروض ہے امتی ذاکر بڑے بڑے صاحب اماما صاحب ابا علماء تو کو نہیں دس سکدے شبیر بھائی جو حالات اجازت نہیں دیندے اے وی سیدا دی مظلومیت ہے مسجد کوفہ دے مینار وچ دراڑ آ گئی ہے ظہور قریب ہے اللہ تو کو لے ونج ونج ویکھو اور اے وی بڑے بڑے علماء تو کو دسیو سی زندگی دی حسرت وچ قید لوگو آزاد ہوو 15 دا ہنسا کوئی نہیں وے باہر ویندی شاہی آون علی جدہ ظلم حد کراس کر ویسی نا توت میرا امام آ کے دسے سی اور پہلا مقدمہ جناب سیدا دو سی آپ اپنی زبانی اپنی ماں دے دکھ دسے سی بی بی خوش ہوئی موت دی خبر تے پترانیاں چوٹیاں دھوائیاں سا کہ سونجو نانے دی قبر تے دعا منگو میرا بابا مرحوم کثرت نالے دکھ پڑ دائی حجی عاشق حسین قیامت کھانا آپ پکاون دائی ہاتھ نہ پیا بی بی میں نو کر اوکھیوں کے سارے کام آپ کس میں لازے دی مہمان میں پتراں کو بھیجیا ہی تاں جو میں کو تردا نہ دیکھن گل اے آسن میں کوئی نو سن احسان لاویں پہلے میرے بچیاں نو کھانا کھو پھر میری موت دی تلا دے اور باقر مجلسی لکھے جلے مولا میرے کائنات ویڑے چاہل نہ تے آ کے بی بی اپنے وارث تو ڈٹھا تے بی بی دے چہرے تے تبسم آئے مسکراہٹ آئی جیڑی یہودی دے باغ وچ ونج رہندی آئی جیڑی او حدیاں پہاڑیاں وچ ونج کے رہندی آئی جن دے دکھ تو وارث واقف آئی اج پہلی دفعہ بتول دے چہرے تے علی مسکراہٹ دیکھی بتول نو ہسدا ویکھ کے مولا فرمایا آج تا اویں پہ مسکران دے ہو جی میں پیو دی زندگی چ مسکران دے محسوس ہے نہیں ہوندا جی میں کوئی ضرب لگی نہیں فوراً بی بی رومن لگ پڑ فرمائے میرے پچھڑ ترنے فرمائے نہیں مسکرائی تاہاں جو بابا سر چم کے آدھا رہے ہے تیرے دکھاں تو جیند چھوٹ گئی آندھی رات تے جنت اچھ میرے کولوں منے رنی تاہاں جو میری اولاد بہن چھوٹ اس عمر دی اولاد نو اس سن دی اولاد نو ماں دے سائے دی سخت ضرورت ہوں دی میری ہیں دھیاں رولو ویسے کربلا طبیبی دربار اچ ویکھ لئی آئی شام طبیبی دربار اچ ویکھ لئی آئی شام غریباں طبیبی اپنے گھر اچ ویکھ لئی آئی اے تے پھر میرا بابا پڑھدا تاریخ دہرائی گئی ہے 50 سالاں بعد بی بی دیاں 22 وسیطاں چند وسیطاں ممبر تے پڑھیندیاں او جڑیاں تساں سن لیندے ہو اکس یا علی کوئی ناراضگی ہوئے
میں معافی مانگ سارا دے تو سمجھ لے سنیے ایام سیداہن پیغام ہے انہاں بیٹیاں واسطے جڑیاں پردے وچ بیٹھیاں اپنے شوہر دا احترام کیتا کرو تسا سیدہ دیاں کنیزاں عظمت والی سین امیر کائنات دے سامنے ہاتھ بن کے پیا دیے کوئی ناراضگی نہ بی بی اپنی کنیزاں نو شوہر دا مقام پی سمجھیں دی اور میں اپنی بیٹیاں نو اپنی بہنی نو بھرا ہو کے ایک منت کر رہے ہیں اگر کوئی گھر وچ دکھ ہوئے تکلیف ہوئے اپنے شوہر دی والدین کو شکایت نہ لائی کرو اپنے والدین دی نظر وچ اپنے شوہر دا مقام بلند رکھیا کرو جڑی سیدہ دی کنیز ہے تو سا چپ کر کے سنے علی مولا دی دہڑی پس گئی فرمایا نو سال میرے گھر گزارے نہیں میں سکھتا رہا جو محمد دی دھی کوئی شبن گے تائیں میرے تے فرمائش نہیں کی تھی تیری چادر پھٹی ہے تے کھجور دا پیمان دلا علی یاد ہے میں مزدوری کی تھی ہے تے گھر بے کے چرخا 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 تائیں کندھے نال کندھا رلا کے حسنین دی پرورش کرائی جڑے رو پے ہو جنہ دی آنکھیں چانسو ہیں جڑے علی الولی اللہ پڑھ دیو علی ید اللہ والے ہاتھ بطول دے سامنے بن کے پیا دے میرا حق بن دے جو میں علی تیرے کل معافی منگا یا علی ان ہتھاں تے اللہ فخر کر دے اے جدہ ہی اٹھن میرے بابے دی نصرت واسطے اللہ دی خاطر بلند ہو ان میدان لے جانگے تو ید اللہ ہی ہتھ کیوں بن دے فرمایا جدہ میں علی تیرے پیو دے دروازے تے تیری ڈولی لون آیا ہوں تیرے بابے میرا ہاتھ پکڑے آئی ہے کونے چ میں وکھرا لے گیا آئی میرے کن نال منہ لا کے آخیا میں تھے پتر کوئی نہیں میں تھے ہکا دھیے شریفہ کول دھیاں امانت ہوندیاں سیدہ دا امین میں نہیں اللہ بنائے میری دھی دا ہاتھ خیال کرے شریف جیویں امانت لائے وے دل انجے واپس کر دل جد آئیاں میں نہ ہاتھ زخمی آئی نہ پسلیاں ٹوٹیاں ہوئیاں نہ چہرے تے انگلیاں دے نشان اللہ آکھے تیرے بعد علی بڑا رب علی تے بڑی غربت آئی علی مدینے دا او غریب آئی لوگن سلام کریں دائی لوگ جواب نہ دیں دے سینہ دی سونی نب گئی سنی بھائی میری مجلس اچ بیٹھن تد علاقے سنی شیعہ مل کے عزاداری کر دیں اور بڑی اچھی بات ہے تو ساں اپنی عزاداری اچ میلاد اچ مجلس اچ ہک بے دا ہتھ وٹین دیو میں دیر چہرے ویکھ رہے ہیں جنہیں سنی شیعہ رل کے بیٹھن اور یہ ہک کو دکھ ہے جڑا سنی شیعہ دا ساتھ جائے جتنی محبت شیعہ رسول نال کر دیں اس تو زیادہ اہل سنت بھائی کر دیں اور محمد دی دھی دے دکھیں جو قریب تو ایک وین کر کے بی بی دی شہادت سمجھ کے ترائے جماعتی اور سیانی ترے زہل چلے ہوئے جو مخصوص دی انہیں پنجی رجب منین دیو امام موسیٰ قاسم دے دہاڑا اکی رمضان مولا میرے کائنات دے دہاڑا تیرہ سفر سین معصومہ دے دیں اے وی دیں ہر دیں بی بی دی شہادت ذہن وچ رکھ کے اور اپنی اولاداں کو بائے کے دسیا کرو چھوٹے بچ ممبر دے حالات نہیں میں وصیت وچ پڑھیا بی بی وصیت کیتی ہے یا علی میرے جنازے تے میری اولاد نو اچا نہ رومن دے تھوڑے بندے ہائے کیتی ہے اس دور سے مار صاحب حالات ایسے حائل اور باقر مجلسی میں آر بھائی جل لکھتا پی ہے اکیس یا علی میں رنی ہوں میں نے دروازے تے آ کے مارے نے میری تے دکھا تو چھوٹ گئی مت میری یا علی روے تے لوگ وقت اور حکم اے دے دکھا تے بھائی مبشر
تسا سارا نہیں رونے ہو فجر تو رون لگے ہو تنیح لائے گیا رون دے رہے ہو فطری طور تے پنج ست منٹ کھیچوان سوان نل اور جی میں گھر جنازہ ہون دے لن تے ہر آمن والے سجن دیواری لوگ رون دے رہن دن اس سے لے دھیر رون دن جنے جنازہ پڑن واسطے لوگ گھرو جنازہ چامنہ دن حکمیں اپنیاں مجالس دا آغاز کراؤ سیدہ دے دکھا تو لوگ زیادہ رومن اپنی مجلسن دا اختتام کراؤ سیدہ دی شہادت تے جو لوگ زیادہ گریہ کریں این رنے کرو جی میں ضعیف ماں جوان پتر دی لاش تے رومن پہلی وصیت کی تھی اس میں کو رات دے پردے دفن کریں ایک لفظ آ گیا میں پہلی دفعہ اج اس ممبر تے کرن لگا بھائی جان بندے لٹین دن رات دے اندھیرے جڑے لٹیج ونجل انہاں دا دکھ ہوندے چٹے دین کو لوگ کرنا نے ایک مارے چٹے دین کو انہیں دفن آدھ رات اکی سلام جنہ میں کو کھڑائے جنہ میں کو مارے وقت پہ یاد یہ یا علی میں کو لکاویں چالی تعویذ قبر میرے مولا امیر کائنات نے بنائے مختلف چالی تعویذ قبر بنا کے وقت مولا نشان مٹائے بطول دی قبر اللہ دے رازیں چو ایک رازی نے تو سمجھیں لیو یوم الہدام جنت البقیع جڑے قبران تے حل چلوائے گئے ہیں اٹھ شوال کو تا چھے میں بادشاہ کو لکالے میں دین پہ دیچن کہا کیا ہائے مولا اس زمانے دی چھے میں بادشاہ دے زمانے دی گل بھئی تو آدھی دادی دی قبر تے ونجنہ ہوئے سیدہ دی تا کتھا تا فرمایا جائیں سیدہ دی قبر دی زیارت دی حسرت ہوئے تا فرمایا سادی سیدہ دی قبر معصوم کمچ برسی بشارت دیتی امام دعوے امام تو بھی یہ حدیث نقل کیتی گئی ہے بے جیلے بعد سارے آئیں مہائن او کم ون کے معصوم کم دی قبر کو بکیہ لی دی قبر سمجھ کے اٹھا من پرچین دے پرانے رائر جڑے بیٹھے ہو بندے اپنی زواری دا آغازی رضا دی بھیڑ تو من کریں دے ہر بندے دی اکھے چہن جے ازاداروں ماتمیاں کس میرے بعد شادی کریں کلابیہ خاندان اسی میری ہم نام اسی کنیت ام البنین اسی بڑی وفادار اسی تیرے چار پتران دی ماں بڑھ سی ہیک دے چولے سیتی وینیاں نا رکھی وینیاں عباس تیرے بات پہ یاد یہ اے میرے ہاتھ دے سیتے چولے جو پوامینا تیرے جدہ بولیاں بولے او کو پہلا درس دے میں جڑے چولے پائنی او زخمی ہتھا نال سیدہ سلام اے سن کے عباس حسنین نال آلی نال ایسی وفا کرے سی جو میری اولاد دے حکم اچ دے رو سی عباس دے عمل اچ دے رو سی دین کو ویڑ اچنا میں اچھا وقت مستور کو حکیم ڈاکٹر لا علاج چکرن تے چھوٹے بچیوں میں او وقت کہیں مستور کو پارت دے سی بالان دی اے دی مظلوم میں ادھی یا علی میرے دھیاں پتران دی پارت ہوئی میرے حسین دی وکھری پارت ہوئی میرا غریب مزاج پترے ادھ ویلے رات دے اٹھی کے میرے کل پانی منگ دے تیری زندگی ہے میرا حسین پانی نہ مانی چالی راتی پارے دا کھیس میں میری قبر تے پارہ دے میں حکم نا شب جمعہ اپنے والدین دیئے قبران تے گئے کرو روحان نراز ہون دیئے جنہ سادے وستے بہت کچھ چھوڑیا تے اسا انہوں کو یاد ہی نہیں کریں لے کم از کم کم از کم چالی دیئے ایک دفعہ ضرور جڑے سادے وستے اپنے خواب قربان کر گئے فاتحہ ون کے چپڑیا درود یاد کر لیا خوش نصیب ہیں جنہ دے پچھو تو ساپڑے بزرگان دے مرہمین دے وستے سواب ارسال کر دے سلانہ مجلس کریں دے اللہ اتنی توفیق دے وے گئے کرو نہ کو انتظار رہن دے بشاد آمین بطول وسیعت کیتی ہے چالی راتی میری قبر تے آکے پہرہ دے وے قرآن پڑے جتنی ہیں جمعہ راتی شب جمعہ آمین احسان لامین میرے بچیاں نو لائے آمین
ايه وصیت ہے جڑی کر کے نا میں یالے حسین اتنا رونی جو روندے روندے اکھاں بند ہو تے آخری ویلے تردا سجن پیا روندا ہوے نا تو تو کو تسلی دے کے چپ کرایا ویندے ادھیے یا علی تا ہاں تے کو تا کھم نا میرے بچیاں کو بھیننا میں میں روندی تا پیاں حسن مزاج دا امیر دھیاں نو تیرے کول شرم آندا مجبور نہ کرے احسان نہ ہوے سم منے تے چاہیے وے جو میرے زخماں دے علاج دا نام حسین حسین ٹر گئی بتول چار یا پنج منٹ تھس لین دی یتیمی دے دو وین جڑا بندہ دے میں فجر دایا میری اکھو نہیں کیتا دعا منگن والے ڈھیروں ول بھائی خالد ایک دعا منگدے بے آمین اہ دے 2014 کمرے بلی ہاشم پندا دل خان بی بی دے جنازے دی برامدگی آئی بھائی شبیر دعا تے میرے حصے دی مجلس مک گئی جڑے حسنین دی یتیمی تے ہائے کر سکدے ہو حسن سراں دی کھلوتا ہے حسین پوادی بیٹھا نکل کے ہاتھ بطول دے امیر پتر چاہے نانا اما بیمار بھلا ہوئے او یار ہائے آمین ایس ہائے دا صدقہ اللہ تدیوں کی دعا قبول کرے اللہ مریضان شفا دے اللہ بے اولادان ماتمی دے بیلی رضا اللہ موشن دا صدقہ بیٹھا دے مالک تجھے بچے نو شفا دے وے بطول دے زخم دا صدقہ اما قیام نہیں کر سکدی اما کھانا نہیں پکا سکدی اما سجے ہاتھ نال تسبی نہیں پڑ سکدی امارا حسن مگدا رہا حسین روندا رہا
کرا بھائی صاحب میرے ان پہ لگدا ہے جی میں مجلس شروع ہی ہون ہوئی ہوئے آدھے اممہ دروازہ بند کر گیا کہ حیا کرو ایتھے میرا بابا روکوئے دا آدھے لالا یا دیا حیا کی دے جنہ شور مچایا اولا دروازے تے لکڑی لائے لالا لکڑی نو بھال آئیے جیندے لال سادہ دروازہ روشن سرد لے آویں انہاں آنسواں دا صدقہ اللہ تینوں اسے سال کربلا دی زیارت کراوے بابے سدرا مقتلے جتھے سرخ پتھر اتھے حسین کٹھا ہے جتھے دھی چھڑایا ہے لاہن والی جگہ تو بابے سدرا بھائی جان آزادارو کلو میٹر تو زیادہ فاصلہ ہے جتنے آزادارو ستارہ قدم مقتل لائک ذری تک بن دل اگر قدم بھر لو تائر بھائی جتھے کٹھا پیا ہو
فائدہ لا کے ضربہ ماریاں کمر بند لہاون لگایا آدھے چار اماری نور دیا لتھیاں محمد نبیاں نال علی ولیاں نال حسن سخیاں نال آدھے چوتھے نمبر تے مائی آدھے حسین میرا مجلس ادا عظیم عبادت شمار فرما ذاکرین دا پڑھیا میں حقید دلت عبادت شمار فرما بے اولادن اولاد عطا فرما جنن اولاد دتی اے نیک سال بڑا والدین دے نصیب فرما مریضن شفا عطا فرما بھائی جان دین لہگی آئی دین لہگی آئی منو تاڈا احساس آئی منا کرن والا کوئی نہیں میں تے پہلے آکھیا اے تاڈے نال ڈھیر احساس ناتا اے جڑی نور تو آئی اے او جوانا تو سٹر ویسو جڑیاں پردے چ باندیاں ل روون والیاں دا شکریہ ادا کریندیاں ل جے روکیا نے بھائی غلام شبیر آزادارو ماتمی دیوے میرا مولا بھائی خالد اللہ تعالی آزاداری نسلیں چ منتقل کرے اے نذیر میرا بابا پڑھدا ہا جدا ماں ملن آئیے آزادارو ماتمیو ماں ادھار لوڑ آئیے او جوانو ماتمیو او پڑھدے آئے رب دیاں نکھڑیاں ماواں جدائی پتراں نوں ملدیاں ہن ماواں پتراں دے منہ چھمدیاں ہن سیدا ملن آئیے سر نال کوئی لائی او جوالا ماں نوں منہ نہ ملے جوالا ماواں پتراں دے ہاتھ چھمدیاں ہن او جوالا ماں دے آئے ہاتھ چھما حسین ہاتھ کنڈ پیچھے لکائل آدھی میں کفن چبائی ودھائی آئل ہاتھ ودھا مادا حکم مل کے حسین ہاتھ ودھایا ہے ایک ہاتھ دیا انگلیا چار آئل بے دیا انگلیا بل آئل آدھی حسین تیری انگل کی دے گئی ہے آدھے اما ظالم مدری لہے اللہ دا نبی دے پیو دھی دا پردہ نہیں ہوندا کیوں کنڈ کرن دا دی ادی بابا کنڈ والا نبی کنڈ کی دی ادی حسن ماں پتر دا پردہ نہیں ہوندا ناراض نہ ہوے تو ہی کنڈ والا حسن کنڈ والا اے ادی یا علی ناراض نہ ہوے میرا وارث اے تو بھی کنڈ والا علی کنڈ والا اے ملائکہ تو تسبیحاں چھٹ گئیاں حوراں دے وال کھل گئے ماں لگی آئی ہے ماں کٹیاں یا رگاں تے لب رکھے آدھی ای آ جا ہے جتھے ظالم ظلم مریندا ای آ جا ہے جتھے دھی گل رکھدی اللہ میرے بھائیاں دا خرچ اخراجات خلوص لنگر پانی تک پیوائے دا ثواب انہاں دے مرحومین دی روح نوں پہنچا انہاں دے خاندان دے تمام مرحومین دے درجات بلند فرما حاضرین دے کوئی بے اولاد ماتمی عطا فرما کہیں دا کوئی مریض شفا عطا فرما کوئی مسافر سفر آسان فرما جہاں جتنا تعاون کیتے مالک توفیقات چیز اضافہ فرما تمام حاضرین نوں چودہ معصومین دا زوار بنا ہر شریف دی عزت محفوظ فرما ہر ادادار دی بیٹی دے نیک نصیب بنا اور جائیں تک قیامت آباد فرما جتھے مظلوم کربلا دا ذکر بھائی قمر بھائی مجاہد بھائی ساجد
تمام جتنے میرے بھائی غلام شریف سارے مالک ماتمی بیٹے عطا فرمائے سارے پردے والے وارث امام زمانہ دا جل ظہور فرما اللهم صل علی محمد و آل محمد. السلام علیکم یا نبی اللہ السلام علیکم یا رسول اللہ السلام علیکم یا حجت اللہ السلام علیکم جد الحسن والحسین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا کریم کربلا السلام علیکم یا ابن رسول اللہ السلام علیکم یا نواب کربلا السلام علیکم یا ابن امیر المومنین السلام علیکم یا ابن ملکۃ الارض السلام علیکم یا ابن فاطمۃ الزہرا صلوات اللہ علیہ السلام علیکم یا قمر بن ہاشم السلام علیکم یا ابو الفضل العباس السلام علیکم یا حجاب ام المصائب السلام علیکم عیسیٰ ساکی عطا شیخ کربلا السلام علیکم سنکائے مسومہ السلام علیکم جو ابھی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم یا غریب الغربا السلام علیکم یا انیس النفوس السلام علیکم سلطان عرب العجم السلام علیکم یا شہنشاہ مشہد السلام علیکم والی خراسان السلام علیکم علی بن موسیٰ رضا السلام علیکم یا مسومکم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ السلام علیکم صاحب رسل الزمان الامان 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 من فتن الزمان من شر الشیطان السلام علیکم خلیفۃ الرحمن السلام علیکم امین سوجان السلام علیکم شریکت القرآن السلام علیکم جنور اللہ السلام علیکم وارث خون حسین السلام علیکم حقیقی آیت اللہ حجت اللہ ولی اللہ اجر اللہ تعالی فرجک سعد اللہ تعالی مخرجک و ظہورک السلام علیکم سادات موالی جمیعم ورحمۃ اللہ وبرکاتہ تمام سے دعا ہو جیت خدا بسم اللہ الرحمن الرحیم اللهم كن وليك له جنت من رسل نسكير السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة في كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكنه وارزق طوبا وتمتعه فيها وتطويل نهره هلالي